بسم الله الرحمن الرحيم سلام على إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام ریپیٹ کٹاؤ والیوم بڑھاؤ کربل وچ کربل وچ کربل والیاں کربل نو نظارہ دے چھڑیا کربل وچ کربل والیاں کربل نو نظارہ دے چھڑیا کربل وچ کربل والیاں کربل نو نظارہ دے چھڑیا زینب نے سامنے اکھیاں دے اکھیاں دا تارا دے چھڑیا سید نے آکھیا ظالمانو بند کر لو بے شک پانی نو اسی نہ تسیاں بالانو کوثر دا کنارہ دے چھڑیا اسی نہ تسیاں بالانو کوثر دا کنارہ دے چھڑیا یہ آواز صاف کرو اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد صدر ذی وقار مہمانان گرامی مہمان خصوصی ذی وقار علماء کرام شرکائے تقریب مقدس السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ عاشق رسول فدائے اولاد بطول جناب بھائی محمد احسان صاحب نے مجاہد اہل سنت نازش اہل سنت عاشق رسول فدائے اولاد بطول جناب محترم ماسٹر خضر حیات صاحب دا
انہاں دی پوری ٹیم دا اے محبت نامہ اس طالب علم تک پہنچایا. نور دیدہ شیر اہل سنت، شرمائے اہل سنت حضرت علامہ مولانا محمد یوسف رضوی صاحب دامت برکاتہ اللہ علیہ انہاں دے صاحبزادے بڑے خوبصورت انداز دے اندر خطاب فرمایا، اپنے مشرق دی ترجمانی فرمائی، اپنے عقیدے تے پیرا دیتا. جدوں بندہ دل دے نال اللہ تے اودے رسول دی عزت دا ہوکا دوے نا تے پھر خدا اپنے پیاریاں دی محبت اولاداں وچ بھی رکھ دیندا ہے. الحمدللہ اے خوبصورت اجتماع جو دور دراز تو میرے دوست چل کے تشریف لے آئے، دعا یہ ہے کہ اللہ کریم حق بیان کرن دی، حق سنن دی جانبین نو اللہ او دیتے عمل دی توفیق عطا فرمائے. حضرات دی وقار اس روح زمین تے کئی خاندان ایسے نے کہ جنہ دے وزیران دے نال تعلق نے، جنہ دے امیران دے نال تعلق نے، جنہ دے بادشاہاں دے نال تعلق نے. کئی خاندان ایسے نے کہ جنہ نو بادشاہاں دے سلام ہوندے نے، اور ایمانداری دے نال دسو جنہ خانداناں نو بادشاہاں دے سلام ہون لوگ انہاں نو بڑے قدر دی نگاہ دے نال دیکھ دینے کہ یار انہاں نو بادشاہاں دے سلام ہوندے نے، لیکن خدا دی قسم اٹھا کے کہنا میرے آقا دا کرانا او کرانا ہے جتھے جدوں سلام آیا ہے خود رب ذوالجلال دا سلام. اللہ نے فرمایا سلام علی الیاسین، میرے آقا دے نامہ دے وچوں ایک نام یاسین بھی ہے. اللہ نے فرمایا سلام ہوئے یاسین دی آل تے. اللہ سلامی کلدہ ہے تسی اگو گردن لا دیں دے ہو. جتنا آل پاک نل پیار ہے اتنے ذوق نل فرما دو سارے سبحان اللہ. فرمایا سلام ہوئے یاسین دی آل. آؤ سنو دامن دے اندر اتنا وقت دے دامن دے اندر اتنی گنجائش نہیں، میں اپنی بات نو جو ڈیوٹی لائی گئی انہوں جلد از جلد سمیٹنا چاہوں گا. مسجد بھی نبی دی، ممبر بھی نبی دا، تے بیٹھے بھی نبی پاک. ذرا اچھی کہو یار ذرا سارے. اور میرے کریم آقا علیہ السلام دی جھولی دی اندر ایک پاسے امام حسن پاک نے، جڑا امام حسن دا نام سن کے خوش ہویا سبحان اللہ کہہ دے باقی رہن. اور ایک پاسے امام حسین پاک نے. عثمان بھائی اور دی تھوڑی دی رپیٹ کٹا دیو تاکہ میرے دوستانو سمجھ آؤں دی رہے باش. جناب والی میرے کریم آقا علیہ السلام دی جھولی دی اندر ایک پاسے امام حسن پاک نے، دوسرے پاسے امام حسین پاک نے. میرے کریم آقا نے فرمایا صحابہ جی آقا، فرمایا بتا دیں انہاں دی نانی کون ہے، نانا کون ہے.
میرے کریم آقا نے فرمایا پتہ جی انہاں دی نانی کون ہے، انہاں دا نانا کون ہے، انہاں دا چاچا کون ہے، انہاں دی پھپھی کون ہے، انہاں دے ماموں کون نے، انہاں دیاں خالہ کون نے۔ میرے کریم آقا نے فرمایا صحابہ جی آقا، فرمایا پتہ جے انہاں دی اماں کون ہے، انہاں دا بابا کون ہے۔ پھر میرے آقا نے فرمایا صحابہ سن لو، انہاں دی نانی خدیجۃ الکبریٰ ہے، انہاں دا نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، انہاں دا چاچا جعفر طیار ہے، انہاں دے ماموں میں مصطفیٰ دے بیٹے، انہاں دیاں خالہ میریاں بیٹیاں، انہاں دی اماں زہرا پاکے، انہاں دا بابا مولا علی شیر خدا ہے۔ پھر میرے آقا نے فرمایا صحابہ سن لو، انہاں دا نانا بھی جنت وچ، انہاں دی نانی بھی جنت وچ، انہاں دی خالہ بھی جنت وچ، انہاں دے ماموں بھی جنت وچ، انہاں دا چاچا بھی جنت وچ، انہاں دی اماں بھی جنت وچ، انہاں دا بابا بھی جنت وچ۔ سرکار نے فرمایا ہما فی الجنہ، فرمایا حسن بھی جنت وچ، حسین بھی جنت وچ، تے جیڑا انہاں دے نال پیار کرے او بھی جنت وچ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ حضرات تو جنابی والی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جیڑا انہاں دے نال پیار کرے او بھی جنت وچ۔ جنہوں آقا دا فرمان سن کے خوشی ہوئی ہے ذرا پیار نال فرما دیو سبحان اللہ، ڈٹ کے ذرا کہہ دیو سبحان اللہ۔ میرے کریم آقا نے فرمایا جیڑا انہاں دے نال پیار کرے گا وہ بھی جنت دے اندر۔ آؤ ذرا سننا جناب ام المومنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ گھر دے اندر تشریف فرمانے، اچانک دروازے تے دستک ہوئی، آپ نے پوچھا کون ہے؟ ایک آواز آئی جی دروازہ کھولو میں حسن آیا، دوسری آواز آئی میں حسین آیا۔ ام المومنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ نے دروازہ کھولیا، فرمان لگیا اہلا و سہلا مرحبا، جی آیا نو سو بسم اللہ۔ آج عائشہ دے بیڑے دے اندر علی دی اولاد آئی ہے، آج عائشہ دے بیڑے دے اندر علی دی اولاد آئی ہے۔ دو میں شہزادے آکے بیٹھ گئے، اما عائشہ فرمان لگیا شہزادیو خیر نہ لائے ہو، آکھیا جی پتہ کرنا آیا، نانا جان نو ملنا آیا۔ آپ نے فرمایا شہزادیو آپ دے نانا جان ایتھے نہیں بار تشریف لے گئے نے، اگر سمجھ آوے تے محبت نال جواب دینا۔ شہزادے اٹھ کے پار جان لگے، اما عائشہ دوڑیاں جا کے دروازے دے اگے انج ہاتھ کر کے کھلو گئیاں، بازو پھیلا کے کھلو گئیاں۔ فرمایا شہزادیوں کس طرح ہو سکتا ہے کہ علی دی اولاد عائشہ دے بیڑے میں چاوے؟ آپ نے جنابی والی فرمایا ایک ہی میں ہو سکتا ہے علی دی اولاد عائشہ دے بیڑے آوے تے خالی تر جائے،
سکتا ہے علی پاک دی اولاد میرے ویڑے دے وچ آوے تے خالی ٹر جان؟ اما عائشہ نے آن والی امت نوے درس دیتا او جدو پیر کارا جان انہاں نو خالی نہیں ٹوری دا۔ شہزادیاں نو اما عائشہ نے بٹھایا، آپ اندر گئیاں، دو چادرہ لے کے آئیاں، ایک چادر امام حسن پاک دے گلے دے اندر رکھی، ایک چادر امام حسین پاک دے گلے دے اندر جنابی والی رکھی۔ اما عائشہ پھر اندر گئیاں، دو دینار لے کے آئیاں، ایک دینار امام حسن پاک نو دیتا، ایک دینار امام حسین پاک نو دیتا۔ شہزادے چادر تے دینار لے کے باہر نکلے، اگو نانے دا دیدار نصیب ہو گیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ شہزادے جڑے ویلے جنابی والی چادر تے دینار لے کے باہر نکلے، اگو میرے کریم آقا دا دیدار نصیب ہو گیا۔ سنیا جے ذرا غور دے نال، میرے آقا نے فرمایا او شہزادیوں، اے چادر تے دینار کنے دتے جے؟ اللہ انہوں جزا دوے۔ نہیں سمجھ آئی؟ پھر سمجھا دیں۔ میرے آقا نے فرمایا شہزادیوں، اے چادر تے دینار کنے دیتے جے؟ اللہ انہوں، میں جلدی جلدی کربلا دی طرف آ رہے ہیں، اللہ انہوں جزا دے۔ جناب والی ذرا غور فرمانا، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ایک چادر تے دینار کنے دیتے نے؟ اللہ انہوں جزا دے۔ اگو شہزادیاں دا جواب سنو، عرض کی تین نانا جان، اے چادر تے دینار سانو امی عائشہ نے دیتے نے، امی عائشہ نے میرے آقا نے فرمایا شہزادیوں تساں سچ آکھیے، اے سنیا جے غور دے نال، فرمایا شہزادیوں تساں سچ آکھیے، عائشہ مومنہ دی ماں ہے، عائشہ مومنہ دی ماں ہے۔ نانا جان اے چادر امی عائشہ نے دیتی ہے، اے دینار بھی امی عائشہ نے دیتا ہے۔ میرے آقا نے دعا فرمائی، یا فرمایا اے چادر تے دینار توانو جلنے دیتے نے، اللہ یونو جزا دے۔ پتہ چل گیا جیڑا نبی دی آل دا حیا ایتھے کرے گا انہوں دعا مدینیوں آئے گی، انہوں دعا مدینیوں آئے گی۔ ادھر اما عائشہ نو پتہ لگ گیا حسنین کریمین نے مینوں ماں آکھیا ہے، مینوں امی آکھیا ہے۔ آپ دی اکھاں وچ آنسو جاری نے۔ میرے کریم آقا نے فرمایا عائشہ کیوں رو رہی ہیں؟ عرض کی تھی والدعا دے چہرے والیا میں کتنی خوش بخت ہاں، آج حسنین کریمین نے مینوں ماں آکھی ہے۔ آقا جدو قیامت دا دن ہوئے گا کوئی کسے پیر دی ماں بن کے اٹھے گی، کوئی کسے خطیب دی ماں بن کے اٹھے گی، کوئی حافظ دی ماں بن کے اٹھے گی، کوئی قاری دی ماں بن کے اٹھے گی، پر میں عائشہ او خاتونہ او جڑی قیامت والے دل حسن تے حسین دی ماں بن کے آقا اس وجہ تو اے آنسو دکھ دے نہیں میری آنکھ وچ، اے خوشی دے آنسو ذرا اچھی ذرا ایک باری سارے کھڑے سبحان اللہ۔
نہیں نہیں چلو انج کرو پورے اجتماع وچ جنوں حسنین کریمین نال پیار ہے ایک مرتبہ دوویں ہاتھ بلند کر کے ذرا کہہ دو سبحان اللہ، پھر ایک باری ذرا پیار نال فرما دو سبحان اللہ۔ جناب والی اللہ توڑیاں نسلاں دے اندر مدینے والے دا پیار رکھے، انجی ذرا فرما دو سبحان اللہ۔ آؤ ذرا سنیا جے جناب کون امام حسین پاک، ایک دن میرے کریم آقا علیہ السلام سرکار آرام فرما رہے نے، میرے آقا سدھے لیٹے ہوئے نے، حضور نے دیکھیا امام حسین دا بچپنے، میرے کریم آقا نے آواز ماری، فرمایا او ننے ننے قدمہ والے حسین جی نانا جان، فرمایا میریاں پنڈلیاں تے آ جا، حسین چلے تے نانا جان دیاں پنڈلیاں تے آئے، پھر میرے آقا نے فرمایا حسین میرے زانوہ تے آ جا، حسین نانے دے زانوہ تے بھی آ گئے، میرے آقا نے فرمایا حسین جی نانا جان، فرمایا میرے سینہ علم نشراتے آ جا، حسین نانا جان دے سینہ علم نشراتے آئے، میرے کریم آقا نے میرے امام دا چہرہ اپنے لبان دے قریب کیتا، سرکار نے حسین پاک دے لبانو چمیا، میرے آقا نے فرمایا حسین ذرا اپنی زبان بار کٹ، میرے امام حسین نے اپنی زبان مبارک باہر نکالی، میرے آقا چوس رہے نے، سرکار چوس رہے نے، تھوڑی دیر تو بعد میرے آقا نے اپنی زبان باہر نکالی، فرمایا لے حسین اگے میں تیری زبان چوسی ہے، ہن تو میری زبان چوس لے، حسین پاک نے عرض کی تھی نانا جان سمجھ نہیں آئی، پہلے اپنے جسم تے ٹورے آ دے پھر اپنی زبان چشوائی دے، نانا جان اے دے اندر حکمت کی ہے، میرے کریم آقا نے فرمایا بیٹا حسین حکمت میں جدو کربلا دے میدان تے جاویں گا، جوان علی اکبر چلا جائے، شہزادہ علی اصغر چلا جائے، آن محمد چلے جان، قاسم چلے جان، عباس چلے جان، بیٹا تین دن نہ پانی ملے نہ کھانا ملے، جنوں سمجھ آئے محبت نال جواب دیا دے، میرے کریم آقا نے فرمایا بیٹا میں تینوں اپنے جسم تے ٹوری آئی ہے، میں تیری زبان بھی چوسی ہے، جا میری برکت نال جتنا بڑا مرضی امتحان آ جائے، حسین نہ تیرے قدم ڈولن گے نہ تیری زبان ڈولن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، نعرہ حیدری۔ اللہ دی قسمیں پریشان کیوں ہوندے ہو؟ مولا علی بھی صرف ساڈے ہی نے، کئی بندے نو یہ شبہ پہ جاندہ ہے ساڑی رشتہ داری ختم ہو جائے گی، جنہوں رشتہ داری دا خوف ہے چپ رہو، علی بھی ساڑھے ہی نے، پتہ ہے علی کنہ دے نے، تو چلے ہو جنہ دے ولی نے انہ دے علی نے، انہ دے علی نے، میرے کریم آقا نے فرمایا حسین جی نانا جان، فرمایا میرے جسم تے چلن دیئے برکت ہے کہ نہ تیرے قدم ڈولن گے، اور میری زبان چوسن دیئے برکت ہے کہ نہ تیری زبان ڈولے گی۔ نانا جان دے نال کیتا وعدہ وفا کرن دی خاطر میرے امام کربلا دی سرزمین تے آئے،
ایک ایک کر کے سارے قربان ہوندے آئے. میرے امام دی واری آئی تے امام تیار ہون لگے. آپ نے دیکھیا دوروں ایک سواری تے سوار بڑی رفتار دے نال آ رہا ہے. امام دے کول آ کے کہن لگا جی السلام علیکم. فرمایا وعلیکم السلام. بھئی تو کون ہے؟ عرض کی تھی حضور میں صفے جنات وچوں آ. تواڈے نانا جان دا کلمہ پڑھیا. آپ نے فرمایا کدھر آئے؟ عرض کی تھی حضور اگر اجازت دیو تو میں دریائے فرات نو اشارہ کرا تے پانی آپ دے قدمہ میں چاہ جائے. میرا امام مسکرا پیا. آپ نے فرمایا مینوں اے دس اینی طاقت کتھوں لئیا؟ سو گئے ہو یار. اینی طاقت کتھوں لئیا؟ عرض کی تھی حضور اے آپ دے نانا پاک دا کلمہ پڑھ کے میں ایڈی طاقت رکھنا کہ میں فرات دے پانی نو اشارہ کرا تے آپ دے قدمہ میں چاہ جائے. آپ نے فرمایا قریب آ. قریب ہویا تے مسکرا کے میرے امام پاک نے فرمایا چلیا تو میرے نانے دا کلمہ پڑھ کے ایڈی طاقت رکھنے کہ فرات تے پانی نو اشارہ کرے تے میرے قدمہ میں چاہ جائے. چلیا جے تو میرے نانے دا کلمہ پڑھ کے ایڈی طاقت رکھنا تے میں محمد دا دوترا ہو کے طاقت نہیں رکھنا. صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمایا میں طاقت نہیں رکھدا لیکن فرمایا بس حسین او دی رضا وچ راضی کھلوتا ہے کہ جی میں تو راضی ہے انجے ہی میں راضی ہوں. جی میں تو راضی ہے جی مہربانی انجے ہی میں راضی ہوں. جڑے ویلے میرے امام تیار ہوئے تیار ہو کے تے امام چلن لگے نا کربلا دی طرف تے اچانک میرے امام نے مڑ کے مدینہ پاک وال ویکھیا. جناب والی جڑے ویلے میرے امام نے مدینہ پاک وال ویکھیا میرے امام نو خیال آیا جیڑا بھی کربلا وال گیا ہے او دی ماں تیار کر کے ٹور دی رہی ہے. علی اکبر گئے نے اماں نے تیار کیتا ہے. شہزادہ علی اصغر نو بھیجن لگیاں او دی ماں نے تیار کیتا. اولو محمد جان لگے اولا دی والدہ نے تیار کیتا. ان حسین دی واری آئی ہے کاش اج میری ماں ہوندی اج مینوں بھی تیار کر کے کربلا دی طرف ٹور دی. اجے میرے امام نے اتنا سوچیا کہ خیمیاں دی اندر پاک ماں دی پاک بیٹی چادر تطہیر دی وارث سیدہ زینب پاک بی بی سلام اللہ علیہا آپ جناب والی کھڑیاں نے آپ نے آہستہ جئی آواز دیتی بھائی حسین ذرا خیمیاں میں چونا. جڑے ویلے میرے امام خیمیاں دے اندر گئے سیدہ پاک بی بی کہن لگیاں بھائی جان کی پہ سوچ دیو اگر اج ماں ہوندی تانوں تیار کر کے ٹور دی. آکھیا ویرا کوئی گل نہیں جے ماں کوئی نہیں
علی اکبر گیا ہے تسی نہیں روئے، شہزادہ علی اصغر گیا تسی نہیں روئے، آن محمد گئے تسی نہیں روئے، بھائی جان ہن کیوں پہ روندی ہو؟ آپ نے فرمایا بھینا نانا جان دی دستار ویکھیے تے نانے دا پیار یاد آ گیا، بابے دی تلوار ویکھیے باپ دا پیار یاد آ گیا، پوچھو انہاں نوں او جنہاں دیاں ماواں ٹر جان کیویں ماواں دا پیار یاد کر کر روندے نے، کیویں باپ دا اے لاڈ یاد کر کر روندے نے۔ آپ نے فرمایا بہنا خیال آیا کہ نانا جان دی بھی دستار مل گئی ہے، نانے دی بھی نشانی مل گئی ہے، باپ دی بھی نشانی مل گئی ہے، کاش آج میری ماں دی بھی کوئی نشانی ہوتی۔ سیدہ پاک نے جنابی والی گٹھڑی دے وچوں سیدہ فاطمہ الزہرا آپ دی چادر پاک نو کڈیا، جڑے ویلے میرے امام نے ماں دی چادر نو ویکھیا پکڑ کے امام نے اکھاں دے نال لائی تے امام رو کے آندے نے امی جان ایک واری ذرا کربلا وچ آ کے ویکھو آپ دے بابے دی امت دے شریر لوگاں نے حسین دا باغ کیویں اجاڑیا ہے، حسین دے پھلاں نو کیویں مسلے آئے، میرے امام رو رہے نے، پاک بی بی نے بڑے پیار دے نال اے خوف دا رونا نہیں، اولاد دا رونا نہیں، اے ڈر دا رونا نہیں، اے میرا امام اپنی ماں نو یاد کر کے رو پیا۔ ادھر میرے امام نے تیاری فرمائی تے فرمایا بہنا میں جا رہا ہوں میری سواری خالی آ جائے گی، جدو نانا جان دے سننا ذرا امام نے فرمایا بہنا جدو میری سواری خالی آ جائے میرا امتحان ختم ہو جائے گا، تیرا امتحان شروع ہو جائے گا۔ ویکھی سیدہ نانے دی شریعت تے کوئی آنچ نہ آوے، اماں دے پردے دی کوئی آنچ نہ آوے، پاک بی بی نے ہاتھ جوڑے آکھیا بھائی جان بابے علی دی پگ دی لج تسی رکھ چلے ہو، ماں زہرا دی چادر دی عزت زینب رکھ کے بھی کھا جائے گی۔ ایک گلنا پیاں ہون تے ہولے ہولے سسکیاں دی آواز آ رہی ہے، رول دی آواز آ رہی ہے، امام نے ہمشیرہ والوے کیا، ہمشیر نے امام والوے کیا، ایک دے رول دی آواز ہے۔ سیدہ زینب نے انج کر کے خیمے دا پردہ اٹھایا، تڑپ جاؤ گے جڑے ویلے خیمے دا پردہ اٹھایا، میرے امام دی 7 سال دی بیٹی سیدہ سکینہ پاک بی بی پردے دی اندر لپٹی ہوئی ہے، سر تو لے کے پیرا تک جنابے والی ایک چادر لئی ہوئی ہے تے پار خیمے دے بیٹھیاں ہوئی نے تے ہولے ہولے ہیں، پاک بی بی رو رہی ہے۔ سیدہ زینب نے اندر لے آندا فرمایا بیٹی کیوں رونی ہے؟ عرض کیتی پپی جان جڑی تواڈے تے ابو دے درمیان جڑیاں گلاں ہویاں نے او میں سن لیاں نے، بابا کہہ
رہے سن انہیں میں جا رہا میری سواری خالی آ جائے گی میں جا رہا میری سواری انہیں خالی آ جائے گی بس پپھی اماں میں بابے دے نال کوئی گل کرنی ہے فرمایا بیٹی کیڑی گل کرنا چاہنی ہے آکھیا بابا میں پوچھنا چاہنی ہاں جنہ پہنا دے ویر کوئی نہ یون او باپ دے دروازے تے آ جاندیاں نے او جناتیاں دے باپ کوئی نہ یون او ویراں دے پوریاں تے آ جاندیاں نے بابا میرے تے ویر بھی ٹر گئے نے او علی اکبر شہید ہوئے پینے او قاسم پینے او یونو محمد نے تے میرے بابا بھی جا رہے نے بابا جدو رات پیندی ہے میری عادت میں تواڈے سینے تے سر رکھ کے آرام کرنی آں پر بابا جدو تواڈی سواری خالی آ جائے گی میں کدے سینے تے سر رکھ کے آرام کراں گی میرے امام خیمے وچ بیٹھ گئے اپنی بیٹی نو اپنے نال لایا جڑے ویلے پاک بی بی سکینہ اپنے بابے دے سینے دے نال لگیاں نے آپ دی اکھاں بند ہویاں سکون وچ آ گئیاں میرے امام نے آواز ماری فرمایا سیدہ زینب جی بھائی جان فرما یزیدی آوازاں پہ مار دینے اے سکینہ نو لے جاؤ اینو خیمیاں وچ لے جاؤ جڑے ویلے پاک بی بی نے اٹھا کے لے کے خیمیاں ول جان لگیاں سیدہ سکینہ دی اکھ کھل گئی او میرے آقا دے غلاموں امام حسین دے پیار وچ آ کے بیٹھن والے ہو تسی بھی دھیاں والے ہو خدا دی قسم تڑپ جاؤ گے سیدہ سکینہ نے پپھی نو آکیا پپھی جان ذرا ایک منٹ ٹھہر جاؤ آکیا بیٹی خیر ہے آکیا اے دسو جڑا کربلا ول پیا جاندے اے تواڈا کی لگدا ہے آکھیا بیٹی اے میرا ویر ہے تے تیرا بابا ہے سیدہ سکینہ نے ان کر کے پپھی اگے ہاتھ جوڑے پپھی تو آخری بار اپنا ویر ویکھ لے میں اپنا بابا ویکھ لینی تھوڑی دیر تو بعد تیرے ویر دی سواری خالی آ جائے گی تینوں پھر ویر نہیں ملنا ملو بابا نہیں ملنا تو ویر نو آواز مارے گی میں باپ نو آواز ماراں گی حضرات جڑے ویلے پاک بی بی سیدہ سکینہ نو لے کے خیمیاں وچ گئیاں میرے امام نے چلدیاں کربلا دی طرف جاندیاں اپنے بیمار بیٹے امام زین العابدین دے خیمے دا پردہ اٹھایا جناب والی جڑے ویلے میرے امام نے زین العابدین پاک دے خیمے دا پردہ ہی اٹھایا شہزادہ بخار دی شدت نال بے ہوش پہ آئے میرے امام نے بیٹھ کے اپنے پتر دا سر جڑے اپنی جھولی دی اندر رکھیا میرے امام نے اپنے لب جڑے نے زین العابدین دے لباں تے رکھے فرمایا بیٹا اٹھ جا آخری بار اپنا باپ ویکھ لے میں آخری
आखिरी वार तेनू मिलन आया। इमाम ज़ैनुल आबिदीन दी अख खुली है, आपने दाएं वेखिया बाएं वेखिया। इमाम ने फरमाया बेटा किनू पिया वेखना है? अर्ज की थी पापा भाई अली अकबर नजर नहीं आ रहे, कासम नजर नहीं आ रहे, और मोहम्मद नजर नहीं आ रहे, चाचा अब्बास नजर नहीं आ रहे, अली असगर दे पेंगूड़ा झूलन दी आवाज नहीं आ रही। मेरे इमाम ने फरमाया बेटा सारे इस्लाम दी सर बुलंदी दी खातर शहीद हो गए, नाने दी इज्जत दी खातर अपनियां कुर्बानियां दे दितियां ने। इमाम ज़ैनुल आबिदीन ने एक हाथ जमीन ते रखिया, एक बाबे दे मोड़े ते रखिया। सैयद उठ के खलो गया। इमाम ने फरमाया बेटा किधर जाना है? अर्ज की थी बाबा सारे चले गए ने, हुन ज़ैनुल आबिदीन दी वारी है, हुन बाबा मैं जा रहा हूं। मेरे इमाम ने फरमाया बेटा वारियां मुक गईयां ने, हुन तेरी वारी नहीं, हुन तेरे बाबे दी वारी है। अर्ज की थी बाबा कल क़यामत वाले दिन जदों नाना जान दी कचहरी लगी होवेगी, अली अकबर अपने जख्मा दे निशान ला के जाणगे और मोहम्मद अपने निशान लैके जाणगे। हजरत अब्बास कटे बाजू लैके जाणगे, भाई कासम अपनी लाश दे टुकड़े पेश करनगे, और अली असगर अपने हलक ते तीर दा निशान विखाएगा। बाबा ते मैं केड़ा निशान विखाऊं? जिसे देखो वही शेरे खुदा मालूम होता है। मेरे इमाम ने अपने नाल लाया ते ला के फरमाया बेटा तू ठीक है नहीं? अली अकबर अपने निशान विखाएगा, अब्बास अपने निशान विखाणगे, पर मेरा बेटा जदों तेरी वारी आवे ते आखी नाना जान कोई तलवारां दे निशान ला के आया है, कोई तीरां दे निशान ला के आया है, कोई पर्चियां दे निशान ला के आया है। नाना जान ऐ देखो मैं हथ कड़ियां दे निशान ले आया, पैरां विच बेड़ियां दे मैं निशान लेके आया। नाना जान ए सारे तुहाडे दीन ते पैरा देंदे आए ने, मैं तुहाडी औलाद ते पैरा देंदा आया। ये सारे दीन ते पैरा देंदे आए और मैं तुहाडी औलाद ते पैरा देंदा आया। मेरे इमाम सारे मिल के जिस वक्त मैदान करबला विच पहुंचे, मेरे इमाम ने फरमाया यजीदियों क्या रूह जमीन ते मेरे तो इलावा भी कोई नबी दा निवासा है? सारे बेईमान सन खड़े, कहने लगे कोई नहीं। फरमाया मेरा बाबा अली है, अम्मा मेरी जनती औरतां दी सरदार है। फरमाया अजे भी मैं रोकना के बाज आ जाओ, मेरे खून दे नाल अपने हाथ ना रंगो। एक आवाज आई हुसैन,
لمیاں چوڑیاں تقریراں کرن دا ٹائم نہیں. آؤ اگر بیعت کرنی ہے تو یزید دی بیعت کرو ورنہ جنگ واسطے تیار ہو جاؤ. آپ نے فرمایا بے ایمانو اے ہاتھ کئی بار میرے نانے نے چومے ہیں. فرمایا اگر میں یزید دی بیعت کرنی ہوندی تو میں جوان علی اکبر نہ دیندہ, علی اصغر نہ دیندہ, اور نہ محمد نہ دیندہ, قاسم نہ دیندہ, اپنے بھائی نہ قربان کردہ, عباس بن علی قربان نہ کردہ, عبداللہ بن علی قربان نہ کردہ, عمر بن علی قربان نہ کردہ, عثمان بن علی قربان نہ کردہ. فرمایا یاد رکھو ایک گردن کٹ تے سکتی ہے لیکن کسے پلید زانی شرابی اور جھوٹے دے کے اے محمد دے نواسے دی گردن چھک نہیں سکتی. آپ نے فرمایا گردن کٹ تے سکتی. انہوں نے کیا حسین پھر جنگ واسطے تیار ہو گئے. میرے امام دی تلوار نکلی, تلوار چلی تے گردنہ گاجر تے مولی دی طرح کٹ کے زمین تے آ رہی ہیں. آخر ایک آواز آئی, آواز آئی انہوں کلا نہ سمجھو تے 3 دن دا پیاسا نہ سمجھو. اے دیاں رگا دے اندر شیر خدا دا خون ہے اور خون دے اندر لعاب دہن مصطفیٰ دا اثر ہے. کیرا پالو جیڑے ویلے جنابی والی میرے امام دے گرد گھیرا تنگ ہویا, کوئی بے ایمان میرے امام نو تیر پیا مار دے, کوئی تلوارہ پیا مار دے, میرے امام تے پرچیاں دے وار آ رہے نے, پر علی دا شہزادہ جوان مردی دے نال پیا لڑ دے. آپ دی تلوار دا رخ جدر ہوں دے, یزیدیاں دیاں گردنا کٹ کے زمین تے آ جاندیاں نے. اچانک جڑے ویلے میرے امام دے اتے تیران دی بارش ہوئی, امام تے تلواران دے وار آئے. حضرات ذرا توجہ فرمانا, جڑے ویلے میرا امام چکرا کے زمین واللہوں لگا, میرے امام سواری تو زمین تے تشریف لے آن لگے. پاک بی بی خیمے دے اندر کھڑی ہے, آپ نے جلدی جلدی برکائے اوڑ لیا, جلدی جلدی چادر لے لئی. بیبیاں کہن لگیاں سیدہ کدھر جان لگیاں. آپ نے فرمایا نی بیبیوں جی علی اکبر ڈگیا ہے, میرے ویر حسین چکیا ہے, جی آن محمد ڈگے نے میرے ویر حسین چکیا ہے. ایک قاسم ڈگیا حسین چکیا, علی اصغر نو حسین چکیا, عباس نو حسین چکیا. ان میری ماں جائے دیواری آئی ہے, ان میرا ویر ڈگن لگئے. کوئی اٹھان والا نہیں رہا, کوئی پکڑن والا نہیں رہا. آکھیا ویرا کی ہویا جب بھائی آن جوگے نہیں رہے, کی ہویا جب پتر نہیں رہے. ویرا میں زینب آ رہی ہوں, پر میرے امام دا کمال ویکھو. آپ نے انج کر کے اشارہ کیتا, فرمایا نانا سیدہ خیمے دے اندر نوی, تو چادر تطہیر دیوار سے, تو پردے دیوار سے ویکھی بار نہ آوی, متے بے پردگی نہ ہو جائے. ان جناب والی میرے امام جڑے ویلے سواری تو زمین تے تشریف لے آئے. میرے امام دی 7 سال دی بیٹی ہے, اج کر کے خیمے دا پردہ اٹھایا. پاک بی بی زینب کہن لگیاں سکینہ کدھر جا رہی ہے. آکھیا پھپھی اماں سارے
वाला नहीं रहा। पुप्पी अम्मा मैनू इजाजत दे, मैं अपने बाप दा जाके सर झोली दे अंदर रख लवा। पुप्पी अम्मा मैं अपने बाप दे नाल आखिरी प्यार कर लवा। सैयदा ज़ैनब पाक ने फरमाया बेटी तू साबरा दी औलाद है, सबर करके भी खाने तियां लई। पुत्रा लई जगीरा चुप कर रहना ते मुँह कुछ ना कहना। ते यारो तिया दिया तकदीर मेरे इमाम जेड़े वेले सवारी तो जमीन ते आए, अचानक मेरे इमाम दी नजर उठी मदीना पाक वल। मेरे इमाम ने महसूस किया एक खातून बुरका ओढ़ के पावा खोल के खलोती है, आंदी है वे मेरे लजपाल पुत्रा, वे मेरे साबर बचिया, वे नाने दी दीन ते घराना लुटान वाले आओ, वे कुरान दी इज्जत ते अपनी जान लुटान वाले आ मेरे बचिया सारे वास्ते झोली पिलांदा रहा है। हुन मेरे बच्चे दी वारी आई है, कोई नहीं रह गया। आ मेरा बेटा मैं तेनू झोली विच बिलटानी आ। इमाम नू डिग दिया एक ख्याल आया ए बीबी कौन है? आखिया बेटा मैं तेरी अम्मा वा, मैं फातिमा ज़हरा आई आ, मैं तेरी मां आई आ। ते आवाज आउंदी है ओ मेरे लजपाल वे पुत्रा ते करबल दिया मेहमाना। तेरी अम्मा आई ते ओ खड़ाई तेरा नाना। ओ मेरे लजपाल वे पुत्रा आ चुक लवा विच झोली सालायो सारे जान जहन्नम जिन्ना लाश मिट्टी विच रो। हजरात मेरे इमाम जड़े वेले जमीन ते तशरीफ ले आए, सीने ते आके बेईमान ते पलीद सिमर बैठा। इमाम ने फरमाया बेईमान ना पीछे हो, हुसैन नु आखिरी सजदा रब दी बारगाह विच कर लैण दे। मेरे इमाम सजदे दे विच गए, ओ गर्दन जिन्नू कमली वाले ने कई बार चुमिया, ओ गर्दन जिन्नू ज़ारा पाक ने बोसे दिते, ओ गर्दन जिन्नू मौला अली पाक ने बोसे दिते, उस गर्दन दे उत्ते जुल्मत दी तलवार आई और मेरे इमाम दा सर सजदे दी हालत दे अंदर सर तन तो जुदा हो गया। इन्ना लिल्लाही व इन्ना इलैहि राजिऊन। सजदे तो औरों ने भी किए पर तेरा नया अंदाज है हुसैन, जो सजदा आपने किया उस पे खुदा को नाज है। मेरे इमाम दा सर नेज़े दी नोक ते हवा चली ते दाढ़ी पे हिलदी है और इमाम दा धड़ जमीन ते कुरान नेज़े दी नोक ते इमाम पढ़ रहे ने। आओ हुसैनी कहलवान वालियों याद रखना, नारियां
دے نال حسینی نہیں بنیا جاندا حسینی کردار اپناؤ حسینی پیغام اپناؤ حسینی فکر اپناؤ تو تے ایسیاں تھلے نماز نہ پڑھ سکیا حسین نے تیران دی بارش تھلے نماز پڑھی تو تے زندگی گزر گئی ناظرہ قرآن نہ پڑھ سکیا امام نے نیزے دی نوک تے قرآن پڑھیا تیرا چہرہ حضور دی سنت دے نال خالی ہے آؤ نعرے مار کے لوگانو نہ دسو کہ اسی حسینیاں کردار ایسا بناؤ اٹھ دے بیٹھ دے چل دے پھر دے کھان دے پین دے جاگ دے اور سون دے سودا دین دے تے سودا لین دے ساڑی ایک ایک عادت ساڑا ایک ایک قدم غیرانو دسے اسی جس گلی جس بازار وچوں گزریے غیر بھی انگلی اٹھا کے آکھن آؤ ویکھو حسین دا غلام آ گیا آؤ ویکھو امام حسین دا غلام آ گیا ہے جتھے ذکر حسین کرنا عبادت ہے ذکر حسین سننا عبادت ہے اوتھے پیغام حسین اپنانا بھی عبادت ہے اور فکر حسین اپنانا بھی عبادت ہے میں جناب عاشق رسول ماسٹر خضر حیات صاحب آپ دا بے حد مشکوراں بھائی محمد احسان صاحب دا کہ جنہ دی وجہ تو تواڈے جیسے حضور دے غلامہ دی زیارت دا موقع ملیا اللہ کریم آقا حسین پاک دی تعلیمات تے عمل کر کے اللہ زندگیاں بسر کرن دی توفیق عطا فرمائے سمر ساؤنڈ سسٹم اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا